الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاست لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے صاحبو عدی ساتھیو بزرگو اور دوستو. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا
اور اس مالک دی مہربانی جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساری رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے، جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ اسے سال ہی نصیب فرمائے۔ شیخ صاحب آمین نہیں کہہ رہے، پتہ نہیں کوئی کپڑیاں دے بارے سوچن رہے نے، مہنگائی بڑی ہے۔ جدو اللہ تعالیٰ کو منگیے پریشان ہوئی دا، اللہ کو مانگ دے اس معاملے دے اندر پریشان نہیں ہونا کہ ٹکٹ کون لے کے دے گا، اگے ہوٹلاں دے خرچے کون دے گا، پھر پیچھے مہینہ جڑا عمرے تے جان دکان کون چلائے گا، یہ سارے کام کنے کرنے نے؟ لو اجے تسی آمین صحیح نہیں آکھی، بزرگ بندیاں نے اس بات دا سوچ کے تے پھر آستہ آمین آکھی۔ لو دعا انج دی کرنی چاہیے ہے، رب کو منگنا چاہیے، جی آدھے نا سیانے دکاندار بندے، میں بھی بازار چوں تھوڑا جہا پرا آؤٹ ہویا، مینوں پتا کہندے نے گاہ کولو تے رب کولو کھلا منگنا چاہیے۔ ایسا ہی بات ہے نا، جڑے حالات نے ہن کھلا ہی چلدا پیا، کچھ اودے تے پا دیندے نے، کچھ اپنے تے پا کر لار لو کے کم چلاندے۔ بہرحال اللہ کو دعا کر لئیے، دعا دا ویلا ہے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما ایسے سال۔ اجے دعا پوری نہیں ہوئی، دعا پوری سن لو انشاءاللہ، پھر تہاڈی آمین تھکے نہ نکلن۔ اجے ادھیاں دی نکلی ہے، سارے دی نکلے، دعا پوری ہوئے گی پھر آمین کہنی۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ یہ سبب اللہ تعالیٰ لا دیندا تے ویسے کسے دے خرچے جو ہوئے تے چس وکھری ہوندی۔ حضرات اج دا عظیم الشان سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے نام تو پروگرام انہوں منسوب کیتا گیا۔ میرے تو قبل جماعت جید علماء کرام واضح دل نشیں حضرت مولانا طلحہ یزدانی صاحب، قاری القرآن حضرت مولانا قاری عبدالعلیم صاحب اور محترم جناب مزمل حسنین صاحب نے بڑا اچھا کلام پیش کیتا، اور آخر تے صدارتی کلمات قائد پنجاب مفتی جماعت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب ناظم مرکزی جمعیت احمدیہ پورا پنجاب، بڑا ہی انہوں نے جاندار شاندار اور دل نشیں بڑے مختصر وقت دے اندر دل نو منور کرنے والیاں جامع معنی باتاں کی تھی۔ دعا کرو اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا اور تسا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ چ مقبول و منظور فرمائے۔ یقیناً تسی اللہ تعالیٰ دے مہمان ہو، وگرنہ شیطان ہر بندے نو کوشش کردا ہے کہ تو رب دے گھر دے اندر بیٹھا تینوں باہر کام کوئی نہیں، اٹھاندا ہے، کوشش کردا ہے ہر بندہ اٹھے ایتھو جائے مسجد دے اندر۔ جنہ وقت میں تسا بیٹھی ہے نا انہوں بڑی تکلیف ہو رہی، اور جتھے غالب آ جاندہ ہے اتھے پھر وہ یہاں تے اٹھا کے لے جاندہ ہے، یا مسیتے بیٹھے ہی بندے نو غائب کر دیندہ ہے۔ یعنی بندہ بیٹھا مسجد ہوندہ ہے، دل دماغ مسجد نہیں ہوندہ۔ اجے بھی کئی بندیاں دا نہیں جے، وہ میرے لویندے ہے نا پہ ہاں نہ نہیں کر دے۔ جدو بندہ بول دا نا او دا فائدہ پتہ کی ہوندہ ہے، بندے دا جسم بھی مسجد ہوندہ ہے تے دل دماغ بھی مسجد ہوندہ ہے۔ تے جڑا بندہ بول دا نہیں وہ سمجھ لو کہ بیٹھا مسیتے پر دل دماغ مسجد جڑے پیچھے بچے شیطانی کردے نے تیجا وار او دا اے ہوندہ ہے۔ اچھا چلو انج نہیں، اے بچیاں دے ذریعے شیطانی شدونی کروا کے بندیاں دی توجہ ہٹاواں۔ بہرحال اے اللہ تعالیٰ دی تہاڈے نال محبت ہے، پیار ہے کہ رب نے تانوں اپنے گھروں جان نہیں دیتا، وگرنہ
اسی باہر کسی بندے نو مل لیا نا انہوں پوچھنے سناؤ کی حال چال ٹھیک ہے جی کچھ کھانا پینا تو نہیں کہندا جی نہیں. یہ محبت دا ایک معیار ہے. دوسری محبت دا معیار کی بندے نو ملے ہاں کی حال ہے ٹھیک ہو ہاں جی اللہ کا شکر الحمدللہ سلام لئی ہاتھ پڑیا تے بندہ کہندا اونی دیر تھانوں جان نہیں دینا چاہ پینی جے کہ بوتل پینی جی کہندا نہیں مینوں نہیں بوتل پیو نہیں تے کم از کم مٹھائی تواڈے لئی آنڈے ابالے نے شام ویلے دے شاہ صاحب کہندے شام ویلے دیاں دوڑاں لگیاں میں بیٹھا نے مٹھائیاں ہاں جی تے آنڈے تو پتہ نہیں کی شاندے ہیں کچھ نہیں تسی چاہ نہیں پینی کہ کھاؤ گے تو صحیح نا الحمدللہ کھانا بھی بہترین بنیا سی بزرگاں کو کھانا بھی کھا کے الحمدللہ. یعنی اے محبت دا دوسرا درجہ ہوندا ہے کہ ننگ کھانا تسی کھائے ہو ننگ دیاں چلو کو 2 برفی دیاں ٹھیلیاں ہی کھا جے. تے تیسرا درجہ پتہ کی ہوندا ہے بندہ کسی دے گھر ملدا ہے انہوں پھڑ کے بندہ اپنے گھر لے جاندا ہے کھانا کھلاندا ہے چائے پلاندا ہے پھر جان لگدا ہے کہندے نہیں بہ جاؤ یار کوئی نہیں بڑی دیر بعد آئے ہو ملاقات واسطے تھوڑا جہا ٹائم دیو کو گپ شپ تہاڈے نال ضروری گلاں کرنیاں. اے محبت دا تیسرا او بندہ جان دی کوشش کردا ہے تے میزبان جڑا انہوں جان نہیں دیندا. ایویں تہاڈا حساب ہے تسی اللہ دے ایڈے پیارے ہو تہانوں رب نے اپنے گھر لے آندا ہے. باہر کئی بندے سنتے نے پہ کئی بیبیاں بھی سندیاں ہون گیاں لیکن او محبت دے پچھلے درجے چ نے اگلے چ وہی نے جڑے رب دے گھر دے اندر آ گئے نے بہ گئے نے تے اٹھ کے گئے بھی نہیں کئی تر گئے نے فارغ ہو کے جڑے چاہ پانی والے سے تر گئے نے جنہاں نو رب نے محبت دا اعلیٰ درجہ رکھے نا انہاں نو رب نے جان نہیں دینا جنی دیر تک اجازت رب نے نہیں دے دینی. اے تواڈے ایمان دا اعلیٰ ترین درجہ ہے. تسی مومن بھی ہو تے با اخلاق بھی ہو تے با کردار بھی ہو اللہ تواڈے گھر مال جان عزت رزق دے اندر برکات دا نزول فرما دے. حضرات توجہ فرمانا جڑی میں گل کر لگا وا اج تاریخ 27 رجب 27 رجب اب میں جدو آ رہا سا نا تو پچھلی مسجد والے نے ڈبے تقسیم کر بھی چھڑے نے سمجھ دیو. 27 رجب ساڈے مشہور ہے شب معراج دے نام تو تانوں پتہ کہ نہیں تہاڈا پروگرام ویسے اتفاقن ہویا 25 تو چلیا سی 26 تو چلیا 27 تو پھر 28 تے آگے کھلوتا بہرحال ٹائم دا کو پروگرام وچ مصروفیت دی وجہ تو اس واسطے تہاڈے حصے دے اندر 28 اتفاقن ہن میں دیکھدا سا پیا کہ بندے ڈبے لے کے پیچھے ذہن میں کچھ اور لے کے آیا سا لیکن میں ڈبے ویکھ کے میں سوچیا کہ چلو کو تواڈے نال بھی گلاں کر لیے تسی بھی انشاءاللہ بعد کھانا پینا تے ہے ہی اللہ دے فضل نال تواڈے واسطے بھی اہتمام ہے پریشان نہ ہویا جے لیکن سمجھیے ذرا بات نو توجہ کری جڑی گل میں کرنا چاہنا او دے ول توجہ کرو. 28 رجب مشہور ہے شب معراج دے نال کدے نام تو توجہ ہے نا میں کہا سی جدو بولو گے نہیں نا تسی ایتھے نہیں ہونا تو جدو تسی ایتھے نہیں ہونا تو پھر میں بھی ایتھے کوئی نہیں ہونا تو جو پوری رکھو گے تو پھر گل سمجھ دے اندر آئے. شب معراج دا ذکر کیتا جاندہ 27 رجب دے نال کچھ لوگاں نے ان سویرے روزہ بھی رکھنا ہے کچھ لوگاں نے اج دی رات عبادت بھی کرنی ہے لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے اندر کوئی ذکر نہیں. پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے اندر دا ذکر معراج دا ذکر ہے لیکن شب معراج دا صحیح حدیث دے اندر ذکر کوئی نہیں. کئی بندے یہ کہنا کہ چلو نہیں ذکر تے کچھ نہ کچھ تے ملے گا کچھ نہ کچھ تے ملے گا جے اس بات نو لیا جائے تے کئی کام ایسے نے شب معراج بھی انجی بن گئی ربیع الاول دے عید میلاد بھی انجی بن گئی کچھ نہ کچھ تے ملے گا. اوتھے بھی تاریخ دا تعین کوئی نہیں ایتھے بھی تاریخ دا تعین کوئی نہیں لیکن کچھ لوگاں دا ذہن ہے کچھ نہ کچھ ملے گا ضرور ملے گا لیکن میرا رب کی فرماندے ملنا کدے کولوں ہے اجر کدے کول ملنا ہے جے نفل پڑھے تے اجر کون دے گا جے روزہ رکھے تے اجر کدے کول ملنا ہے تے اس رب دا کی اعلان ہے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم جڑے لوگ کہندے نے کچھ نہ کوئی تے ملے گا حضرات توجہ فرمائی انہاں نوں سننا چاہیے سمجھنا چاہیے. رب نے قرآن پاک دے اندر مسئلہ حل فرما دیتا وے اپنے کولوں نہیں اپنی سوچ تے فکر دے نال نہیں نیکی ہوے جڑی آمنہ دلال علیہ السلام نے بیان فرمائی ہے اور میرا یقین ایمان ہوے جنی خیر دیاں باتاں
باتاں جنیاں اچھائی دیاں باتاں اور جنیاں نیکی دیاں باتاں نے میرے رب نے آمنہ دے لال علیہ السلام نو دسیاں اور پیغمبر علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو ضرور بتلائیاں درود دسیاں. سیدہ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو سوال کیتا گیا پیغمبر علیہ السلام دے متعلق تین چیزاں دے متعلق. صحیح بخاری دے اندر روایت موجود ہے آقا علیہ السلام دے متعلق. ماں جی عائشہ دے کولو حضرت مسروق رحمہ اللہ فرماندے نے کہ آپ پیغمبر علیہ السلام نے رب نو دیکھیا. اما جی کی فرماندیاں نے فرمایا جیڑا بندہ تانوں اے کہندا ہے من حدثک انہ رأى محمد صلی اللہ علیہ وسلم من حدثک انہ رأى ربہ محمد صلی اللہ علیہ وسلم. اگر نبی پاک علیہ السلام دے متعلق کوئی بندہ کہے کہ آمنہ دلال علیہ السلام نے اللہ پاک نو دیکھیا فرمایا فقد کذب بندہ جھوٹ بول دے کیونکہ اللہ دے قرآن نے کہ لا تدرک الابصار وهو يدرك الابصار وهو اللطیف الخبیر. پیغمبر علیہ الصلوۃ والسلام بخاری دے اندر ہے. اور دوسرا ماجی ایسا فرماندیاں نے کوئی بندہ تو انو یہ بات کہے کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے من حدثک انہ کتم اللہ دے پیغمبر علیہ السلام نے کوئی نیکی دے بات نو چھپا لیا لکا لیا امت دے اندر بیان نہیں کیتا فرمایا بندہ فقد کذب اس بندے نے جھوٹ بولیا ہے. کم نیکی دا سی کم اچھائی دا سی کم بلائی دا سی اللہ دے کولو اجر و ثواب والا کم سی اور پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نہیں بیان فرمایا. اما جی فرماندیاں فقد کذب بندہ جھوٹا کیوں یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک. اللہ پاک نے آسمان تو فرمایا میرے پیغمبر جو میں تانوں عطا فرمایا اپنی امت دے لوگاں نو بیان فرما دیو. جیڑا بندہ یہ بات کہے گا اما جی عائشہ فرماندیاں نے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے اندر کہ کوئی آکے کہ پیغمبر علیہ السلام کل دے بارے اندر جان دے نے اللہ دے پیغمبر علیہ السلام دے بارے اندر جدو کو بندہ اے بات کہے فرمایا فقد کذب بندہ جھوٹ بول دا. کیوں اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر فرما دیتا ہے کہ کل دیاں باتاں کوئی جاندا نہیں. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا زندگی دا معنی عمل اور آن دا مقصد کیا امت دی رہنمائی کرنا ہر نیک عمل امت تک را پہنچانا امت نو بتلانا کہ جنت دا رستہ اے وے. کوئی بندہ انی دیر تک را مسلمان نہیں ہو سکتا جنی دیر تک نبی پاک علیہ السلام تے ایمان نہ لے آئے تے محبت نہ کرے پیار نہ کرے. لوگوں سمجھو پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد کیا ہے پیغمبر دی بیست دا مقصد کیا ہے. نبی آندے نے اللہ تبارک و تعالی دے پیغام جیڑے نے اپنی امت تک را پہنچانے یعنی رب نو رب دی مخلوق نو رب دے نال ملانا چاہندے نے. اے ڈیوٹی ہے ذمہ داری. پیغمبر علیہ السلام نے جڑے عمل نو بیان نہیں فرمایا پیغمبر دے صحابہ نے اس عمل نو اگر نہیں کیتا لوگوں کون ہے جڑا اے بات کہندا وے کچھ نہ کچھ ضرور ملے گا. کیویں تینوں کچھ نہ کچھ ملے گا اگر رب دا حکم تینوں نہیں ملدا کیسے تو عمل کر سکنا ہے. اگر پیغمبر علیہ السلام دی حدیث نہیں ملدی کیویں تو دے تے عمل کر سکنا وے. اگر پیغمبر دے صحابہ دا عمل نہیں ملدا کیویں تو رات نو جاگے گا کیویں روزہ رکھے گا. اللہ اللہ تعین کوئی نہیں 27 رجب دا تعین کوئی نہیں شب معراج دا. پیغمبر علیہ السلام معراج تے گئے ہر مسلمان دا کی اللہ پاک نال ملاقاتاں کیتی ہر مسلمان دا کیتا ہے پردے دے اندر کیتی عرب دی زیارت بھی نہیں کیتی. آؤ لوگوں ذرا محبت نہ سمجھو دین دی شان مقام نو اور نبوت دی عزت شان نو سمجھیے اور دین دی نفاست نو سمجھیے. اپنی مرضیاں نہیں چل دیاں اپنی سوچ تے فکر نہیں چل دی کسے بڑے دا جناب دخل نہیں چل سکدا کیونکہ پیغمبر علیہ السلام دی شان اتنی زیادہ ہے پیغمبر علیہ السلام دا مقام اتنا زیادہ ہے. اللہ پاک نے انہاں دے متعلق فرما دیتا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام دی ہر ادا تواڈے واسطے قابل حجت بھی ہے دلیل بھی ہے. اور میرے پیغمبر علیہ السلام دی بات کیوں حجت تے دلیل ہے اس واسطے کہ میرے پیغمبر اپنی مرضی نال نہیں بول دے. میں رب دا نبی پیغمبر علیہ السلام خود فرما رہے نے جناب حدیبیہ دے مقام تے سیدنا حضرت عمر آئے پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر اللہ دے نبی علیہ السلام نے جدو صلح کرنی چاہیے اللہ دے پیغمبر علیہ
علیہ السلام نے مانی ہونا دی بات اللہ دے پیغمبر جی مٹائیے رسول اللہ لکھیے محمد بن عبداللہ میرے پیغمبر فرمایا اس طرح ہی کر دیو لکھ دیو عبداللہ اللہ دے پیغمبر جو تواڈے کول ساڈا جائے گا واپس کرو گے تواڈا ساڈے کول آئے گا واپس نہیں کریں گے فرمایا منظور ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نالے شرطاں تیار ہو رہی نے ظاہری طور تے وے نظر آندا مسلمان جھک کے صلح کر دینے پہ سیدنا حضرت عمر دی غیرت جاگی انہوں نے جناب بڑی جرت نال آگے بڑھ کے پیغمبر علیہ السلام دے سامنے عرض کیتی سونیا محبوبہ علیہ قتلانا فی الجنت و قتلاہم فی النار کہ ساڈے شہید ہون والے جنت دے اندر نہیں جان گے انہاں دے قتل ہون والے جہنم دے اندر نہیں جان گے اللہ دے پیغمبر فرماندے اس طرح گل ہے السنا علی الحق و هم علی الباطل اللہ دے نبی کہ اسی حق دے اوتے نہیں ہے باطل تے نہیں اللہ دے پیغمبر فرماندے اسی حق والے ہیں باطل جھوٹے نے انہاں دے قتل ہون والے جہنم دے اندر جان گے ساڈے قتل ہون والے شہید ہون والے جنت دے اندر جان گے سیدنا حضرت عمر رضی کر سونیا محبوبہ کیوں چوک کے صلح کر دیو کیوں انہاں مشرکاں نو اپنے سر تے چڑھان دیو پہ سنو لوگو دین دی نفاست نو سمجھو اور دین دے تقاضے نو سمجھو اور نبوت دے شان مقام تے عزت نو جانو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا اس مقام تے اگر میرے تواڈے ورگا کوئی لیڈر ہوندا کہندا عمر پریشان نہ ہو میں انہاں نال دا کھیڈنا چاہنا میں انہاں فریب کرنا چاہنا نہیں میرے پیغمبر علیہ السلام نے ایسی بات فرمائی ہے میرے پیغمبر دے الفاظ دے اندر عاجزی دیکھیے اللہ دی شان مقام عزت وقار نو دیکھیے اللہ دے پیغمبر فرماندے عمر ساریاں گلاں تیریاں ٹھیک نے لیکن میں اپنی مرضی نہیں کر سکدا کیوں مرضی نہیں کر سکدا انی رسول اللہ لا یزینی اللہ ابدا عمر میں اپنی مرضی نال شرطاں طے نہیں کردا پیا میں اللہ دا رسول ہاں میرا رب مینوں کدی بھی ضائع نہیں کرے گا ظاہری طور تے نظر آندا کہ صلح چک کے کیتی جا رہی ہے لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیغام کی دیتا عمر انی رسول اللہ لا یزینی اللہ ابدا میں رب دا رسول دو معنی نے تے میں اپنی مرضی نہیں کر سکدا دوسرا معنی اے وے عمر جدو اللہ دے رسول دا فیصلہ آ جائے پھر اپنی مرضیاں چل دیاں اپنی رائے چل دی اپنی سوچ چل دی نہیں چل سکے گی کیوں نہیں چل سکے گی رب دے قرآن دا حکم اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء قلیلا ما تذکرون اللہ ذوالجلال نے حکم فرما دیتا اتباع کیجئے پیروی کیجئے پیچھے لگیے ما انزل الیکم من ربکم میرے محبوب جو تواڈے رب نے تانوں عطا فرمایا جو نازل فرمایا جو آسمان تو دین نازل کیتا گیا او دی پیروی کرنی ہے اور کہ میرے پیغمبر علیہ السلام نے دین دے معاملے دے اندر احتیاط برتی ہے سنیے صحیح بخاری دے اندر روایت ہے میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے صحیح بخاری دے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آ جڑا بندہ شام دے ویلے بندہ تے بی بی رات نو سون لگیا پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ وضو کردا جویں نماز واسطے وضو کیتا جاندا ہے اینے وضو کر لیا آقا علیہ السلام فرماندے ایویں کر کے دائیں کروٹ لیٹ جاوے اور دائیں کروٹ لے کے آقا علیہ السلام فرماندے نے الفاظ پڑھنے نے اللہم اسلمت وجہی الیکا وفوضت امری الیکا والجات ظہری الیکا رغبتا ورہبتا الیکا لا ملجا ولا منجا الیکا منکا الا الیکا اللہم آمنت بکتابک اللذی انزلتا ونبیک اللذی ارسلتا پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ ان الفاظ نو پڑھ دے ان الفاظ نو پڑھ داوے فرمایا اگر اس بندے نو سرات دن دن در موت آ جمدی ہے اور فطرت اسلام تے فوت ہوئے گا یعنی او دا اٹھنا مسلمانہ دے نال ہوئے گا او اسلام والیاں تے ہوئے گا مومنہ دے اندر ہوئے گا پیغمبر دے صحابی سیدنا حضرت برا بن عازب رضی اللہ بیان کر دین میں اس دعا نو یاد کرنا شروع کیتا یاد کر دیاں آخر تے پہنچیا اللہم آمنتو بکتابک اللذی انزلتا ونبیک اللذی ارسلتا ونبیک پیغمبر علیہ السلام نے سمجھایا ہے لیکن میں پڑھیا وا بے رسولک اللذی ارسلتا پیغمبر علیہ السلام فرماندے کی الفاظ پڑھنا پیا وا بے رسولک اللذی ارسلتا معنی بھی بڑا آسان تے مطلب بھی بڑا بہترین ہے اللہ دے پیغمبر علیہ السلام کچھ نہیں ہویا سپیکر ہی کر دے ادھر چھڑ دے ہاتھ لائے گا چیکا مارے
ہاتھ نہیں لانا، میرے وال توجہ کر. یہ شاٹ اس واسطے جو بندہ ہاتھ لاندہ پھر اس طرح کرد توجہ فرما. تمہیں جگان واسطے نا تسی سوچی پی گئے اس واسطے نے انج کیتا. باہر کھول دے پڑھیا کی کیتا. اللہ اللہ توجہ کرو ذرا، انہیں انج ہی کرنا ہے. آرام نہ کھول. اللہ اللہ توجہ کرنا ذرا حضرات. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابی کی آندے نے توجہ میرے وا رکھیا جی جو مرضی کرن دیو. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی کی آندے نے میں دعا یاد کیتی ہے اللہم آمنت بکتابک الذی ایتھی رہن دے اتلا ہی ٹھیک. اللہم آمنت بکتابک الذی انزلت ونبیک الذی بجائے وبرسولک الذی پڑھیا. لوگوں پہلے دے اندر اس لفظ دے اندر فرق جانیے. ایک نبی ہوندا ہے ایک رسول ہوندا ہے. ہر نبی جیڑا رسول نہیں ہوندا لیکن ہر رسول نبی ہویا کردا ہے. نبوت تو بعد ایک عزت شان مقام والا مرتبہ رسالت دا. میرے پیغمبر نبی بھی نے تے رسول بھی نے. نبی دے صحابی کیا کہ وبرسولک الذی ارسلت میں او دے تے ایمان اللہ جو تو رسول ساڑھے وال نازل فرمایا جو ساڑھے وال بھیجیا میں اس رسول تے ایمان. لفظ صرف فرقی وابے رسول اللہ دی میرے پیغمبر رسول بھی نے لیکن اللہ دے پیغمبر علیہ السلام نے کی فرمایا برا ایویں نہیں ایویں اپنی مرضیاں نہیں وابے رسول کا نہیں. اس واسطے کہ میں تینوں نبی کا پڑھایا تو نبی کا. صحیح بخاری دے الفاظ دے لوگو سنو دین دی نفاست دے بارے اندر رب دا حکم کیے پیغمبر دا طریقہ کار نقش قدم کیے پیغمبر نے کیویں صحابہ کرام نو دین سکھلایا. اللہ دے پیغمبر فرمان دے نہیں زیر زبر دا فرق کر سکدے نہیں کسے لفظ دے اندر ہیر پھیر کر سکدے. اللہ دے پیغمبر فرمان دے پڑھیا کروا بے نبی ایک اللہ دی ارسلتا کیوں اللہ دے پیغمبر بے رسول ہے کا تسی رسول بھی ہو تسی نبی بھی ہو کیوں نبی کا کہہ رہے ہو. میرے پیغمبر فرمان دے جدوں میں رب نو مینوں رب نے حکم فرمایا کہ وابے نبی ایک اللہ دی اے دے اندر میں اپنی مرضی نال نہیں دسدا پیا رب دی مرضی نال دسا کیوں والنجم اذا اللہ دے پیغمبر علیہ السلام نے سمجھایا کیے دسیا کیے دین محمد دی مرضی نال نہیں رب دی مرضی نال نازل ہوندا ہے. دین دی کوئی بھی بات زیر زبر جڑی ہے آمنہ دلال دی اپنی سوچ تے فکر دے نال نہیں بلکہ رب دی حکم دے نال ہے. واب نبی ایک اللہ دی برا واب نبی ایک اللہ دی پڑھنا پے گا. اگر یہ پڑھے گا تے جرو ثواب پائے گا. لوگوں کون کہندا وے کچھ نہ کچھ ملے گا کیویں ملے گا. تو نہیں جانیا پیغمبر دی شان نو تو نہیں سمجھیا دین دے جناب اہمیت نو فضیلت نو. آ دیکھیے کوئی بندہ جناب سیمپل لے کے آندا ہے بازار دے قریب رہن والے لوگوں جناب رنگ کران والا بندہ بی بی لے کے آئیے دوپٹہ اپنی قمیض لے کے آئیے سیمپل پیش کرے گی اس طرح دا کلر ہونا چاہیے دے بڑی محنت کردہ رنگ ساتھ اسی طرح بار بار انہوں چک کردہ خوشک کر کے اسی طرح دا ملانا میں کیونکہ گاہک نے مینوں پیسے دینے اگر اس طرح دا نہیں ملاواں گا تے گاہک قبول نہیں کرے گا. تیرے رنگ دا دوپٹہ میری بہن میری ماں اگر اس طرح دا نہ ہوئے تو قبول نہیں کر دی. کیویں میرے رب تیرے اپنے رنگ دے جناب دین نو قبول کرے گا تیرے اپنے رنگ دی عبادت نو کیویں قبول کرے گا اپنی مرضی دے روزیاں نو کیویں قبول کرے گا اپنی مرضی دیاں عیداں نو کیویں قبول کرے گا. آؤ لوگو جانیے پیغمبر دی شان جانیے دین اسلام دی نفاست نو. اللہ اللہ میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولے کرابی آیا سیدنا حضرت ابو ہریرہ بیان کر دے بخاری مسلم دی اعلی سند والی حدیث ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو ایک بندہ آیا عطا عربی النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر کو ایک بندہ آیا پنڈ دا رہن والا اے عربی تے آ کے کی اندر دلونی علی عمل اذا عملتہ دخلت الجنت. اللہ دے نبی جی کوئی ایسی عمل دسو نہ بیان کرو نا جنہ تے میں عمل کراں تے جنت دے اندر داخل ہو جا. میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا پہلی بات سننا توجہ دے نال اللہ دی جنت دے وارث بننا چاہندے ہو جنت دے مالک بننا چاہندے ہو میری بات تے یقین نہ کرے آجے میرے علماء کرام دی بات تے یقین نہ کرے آجے کسے دوسرے دی بات تے یقین نہ کرے آجے. آمنہ دلال فرما رہے نے پیغمبر علیہ السلام نے میرے تواڈے ورگے کے سادہ جے بندے نو بات سمجھائی فرمایا تعبد اللہ ولا تشرک بہ شیئا وتقیم الصلاۃ المکتوبۃ وتؤدی الزکاۃ المفروضۃ وتصوم رمضان. آقا فرماندے نے اللہ دی عبادت کرنی ہے اے دے نال کسے نو شریک کرنا نہیں. سجدہ عبادت رکوع عبادت سارے بندے اس بات نو مندے نے
کسے دے سامنے سجدہ بھی نہیں کرنا چاہیے، کسے دے اگے رکوع بھی نہیں کرنا چاہیے، لیکن نہیں سمجھے تے دعا نو عبادت نہیں سمجھے، دعا منگن نو اسا عبادت نہیں جانیا، جبکہ رب دے قرآن نے کیا کیا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي۔ اللہ پاک دے قرآن نے لفظ عبادت دے نال دعا نو مخاطب فرمایا، پیغمبر علیہ السلام نے فرمایا الدعا العبادہ، الدعا مخ العبادہ۔ پیغمبر علیہ السلام نے بھی دعا نو عبادت آکھیا ہے، رب دے قرآن نے بھی یہ دعا نو عبادت آکھیا ہے۔ جدو کسے کول دعا کرے گا کی کرے گا؟ او دی عبادت کرے گا۔ کسے کول دعا کرے گا او دی عبادت کرے گا۔ جڑی کسے دی عبادت کیتی جائے اللہ اس بندے نو معاف کردا، شرک دے زمرے اندر آ جاندا۔ کسے دے سامنے سجدہ کرے شرک کرے گا، کسے دے سامنے رکوع کرے شرک کرے گا، تے جے کسے کو منگے تے پھر بھی کڈی بے انصافی میری امت میری قوم دے اندر پھیل گئی۔ اللہ دے پیغمبر مدینہ پاک دے اندر نے ایتھوں بیٹھے کہندا انظر حالنا اسما قالنا، بسرور والا بیٹھا مدینیوں نبی پاک نو پکاردا تے کہندا نبی پاک سندے بھی نے تے مدد بھی کر دینے۔ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ تعالی بغداد دے اندر بندہ اتو بہ کے انہوں نے جناب آوازاں دے رہا ہے، 11ویں بھی پکاندا ہے تے عقیدہ کی یہ سن دے نے۔ حضرات کوئی بندہ جناب حضرت علی نو ماننے والا ہے، انہاں دے بارے اندر او دا عقیدہ پکاردا یا علی مدد دے نعرے لگاندا ہے، نہیں کہندا کہ حضرت علی سندے نے وسیلے دے نال، اسی طرح ہی سندے نے پہ کسی آکیا جو کچھ نہیں نصیب میں وہ مانگ لے حسین تھے، حسین نو پکارنے والا بھی بغیر وسیلے تو پکاردا ہے، نبی پاک نو پکارنے والا بھی بغیر وسیلے دے پکاردا ہے، سیدنا علی نو پکارنے والا بھی بغیر وسیلے دے پکاردا ہے، جناب پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نو بھی پکارنے والا بغیر وسیلے دے پکاردا ہے۔ لیکن جدو رب دی واری ہوندی ہے کہندے نے رب نہیں سندا وسیلے تو بغیر، سارے نے سنیا بغیر وسیلے تو، رب نہیں سنیا بغیر وسیلے تو۔ سنو لوگو کیویں بات سمجھ آئے گی، کیویں بات رب دی سنن دی۔ اگر تینوں سمجھ نہ آوے تے نماز دے اندر کھڑا ہونا ہے سبحانک اللہم و بحمدک کنوں کہہ رہے ہیں رب نہیں سندا، رکوع دے اندر گیا میں سبحان ربی العظیم کنوں کہہ رہے ہیں رب جے نہیں سندا، سجدے دے اندر پہ کے سبحان ربی الاعلی کہہ رہے ہیں کنوں کہہ رہے ہیں زمین دے کن دے اندر اگر رب نہیں سندا، سمع اللہ لمن حمدہ کہہ کے اپنی زبانوں اقرار کرنا پیا سن لئیے میری حمد میرے رب نے۔ اگر رب نہیں سندا تے کنوں کہہ رہے ہیں سمع اللہ لمن حمدہ۔ اللہ دے بندے زمین دے کن دے اندر جدو تو سبحان ربی الاعلی کہیے میرے آقا فرماندے نے رب دا سب تو قربت والا ذریعہ ہی تیرا سجدہ ہے۔ اس رب نو سنان واسطے لاہور ملتان جان دی لوڑ نہیں، جے عقیدہ بنائے گا تیری ایک بھی نماز قبول تینوں جاننا پے گا، سمجھنا پے گا، اس بات تے غور کرنا پے گا۔ ہاتھ بن کے جدیاں میں تسبیحاں کرنا وہ سندا ہے، رکوع جا کے میں تسبیحاں کرنا نال دا سنے نہ سنے وہ سندا ہے، سجدے دے اندر پے کے جدیاں تسبیحاں تنہائی دے اندر مسجد دے اندر اپنے گھر دے اندر کرنا وہ سندا ہے۔ پھر تیری دعا کیوں نہیں سندا؟ رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، اس رب نو تو آستہ آستہ نماز دے اندر کہیے۔ اگر تیرا یقین ایمان نہیں او نہیں سندا، او نہیں سندا بغیر وسیلے تو پھر کنوں کہہ رہے ہیں رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اگر انہیں نہیں سنیا تے کنوں کہہ رہے اللہم صلی علی محمد وعلی آل محمد، ضائع ہوگی تیری ساری دی ساری نماز۔ ماننا پے گا بغیر وسیلے تے جنہیں تیری ساری نماز سنی ہے او دعاواں بھی سندا وے۔ اللہ دے علم نو اگر سمجھنا ہوئے رمضان المبارک آ رہا ہے، نماز عصر دا ویلا ہوئے، پیاس دی شدت ہوئے تے ٹھنڈے پانی دا جناب ہود ہوئے، بندہ او دے اندر ڈبکی مارے تے منہ دے اندر بھی پانی چلا جائے، منہ دے اندر پانی چلا گیا، کوئی کیمرہ نہیں لگیا،
کوئی جناب مولوی نہیں دیکھدا پیا، کوئی امام مسجد نہیں دیکھدا پیا، حاجی صاحب نہیں ویندے، ماپے نہیں ویندے، لیاؤ کوئی ایسا مسلک جڑا فتوا دے کہ اس حالت دے اندر پانی اندر لے جاؤ تے وضو نہیں ٹوٹدا، روزہ نہیں ختم ہوندا، منہ دے اندر پانی ہے، چنبی ماری ہے پانی دے اندر، کوئی مسلک کہندا اندر لے جاؤ، اجازت دیندا ہوئے، بندے دا جسم آندا یار ایک ادھا گھٹ اندر لے جا، بندہ کھڑدا کیوں نہیں کھڑدا؟ انہوں پتا جنوں جتھے کسے نو نہیں پتا لگنا، کنوں پتا لگ جانا؟ اینج سمجھ آؤندی ہے تے قرآن دی کیوں نہیں سمجھ آؤندی؟ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، رب نے آکھیا سی میں تیری شارک دے قریب آ، جے تینوں سمجھ نہیں آئے گی تے عمل کر کے ویکھی، پانی منہ دے اندر رکھی، جرت کری، پھر آگے لے کے جانے دی، اگر تیرے دل دے اندر ایمان ہوئے گا، اگر رب دا تینوں تعارف ہوئے گا، تیرا ایمان تینوں کہہ دے گا تیرا روزہ ختم ہو گیا، تیرا روزہ ٹوٹ گیا ہے، جتھے کسے نو پتہ نہیں لگیا اوتھے آسمان والے رب نو پتہ چل گیا، تعبد اللہ ولا تشرک بہ شیئا، عبادت کرنی ہے اللہ دی دے نال کسے نو شریک کرنا اے جی، کوٹھے دے چھت تے چڑھنا ہوتے سیڑھی دی لوڑ پیندی، جج نو سنانا ہے تے وکیل دی لوڑ پیندی ہے، فلا تضربوا للہ الامثال، رب فرماندے نے بندیاں دیاں مثالاں رب نال تے رب دیاں مثالاں بندیاں نال دئی دیا، جے تیری گل مانی لئیے کہ بابا جی دی لوڑ ہے رب نو سنان واسطے، تے میں تیری مثال تے ہی تیرے کول پوچھنا چاہنا، لیا دنیا دے اندر کوئی ایسا بزرگ ہوئے جڑا 5 10 20 15 لوگاں دیاں زباناں جاندا ہوئے، جیڑے علاقے دا بابا ہے وہی بولی سمجھے گا، کیوں شیخ صاحب؟ ہاں جی جاگو، سو کے نہیں دسنا، جڑے علاقے دے بزرگ نے وہی سمجھے، پیر عبد القادر جیلانی فارسی سمجھ دینے، ایتھو والا 11ویں 12ویں دئی جائے بابے اور ان پتہ لگنا، ساریاں بولیاں کون جاندا؟ جے تیرے جج دی مثال ہے تے میں تیرے کو ہی پوچھ لینا، جج صاحب دی عدالت دے اندر جڑے بندے نو جاندا اتفاق ہوئے سمجھے گا، جج صاحب دے سامنے کوئی بندہ بول دا، عدالت دے اندر جے کسے دا فون بھی آ جاندا تے کہندے نے فون پھڑ لو اینو سزا جرمانہ کر دے، فون دی بیل بھی جج دجے دی نہیں جے سندا، دجا بندہ بولے، تیجا بولے، چوتھا بولے، پنجواں ستواں 10 کٹھے ہی بولن تے جج کسے دی سمجھ سکدا، کسے نو جواب دے سکدا، کسے دا مسئلہ حل کر سکدا؟ اوے بولو میں کدوں تانوں عدالت کھڑن لگا؟ 10 بندے کٹھے بولن تے جج انہاں دی سمجھ سکدا، انہاں دا مسئلہ حل کر سکدا؟ تے ساریاں دیاں بولیاں بھی اوہی جاندا وے، تے سارا جگ کٹھیا ہو کے بولے تے ساریاں دی اوہی سندا وے، اس واسطے اگر نہیں تینوں سمجھ آئی تے میں تینوں دعوت دیاں، او سندھی وچ بول یا پنجابی وچ بول، پشتو وچ بول یا دوابی وچ بول، او ہندی وچ بول یا بنگالی وچ بول، چینی یا ملائی پرتگالی وچ بول، اوے بول انگریزی پاویں فارسی چ بول، اردو سرکی یا بنارسی چ بول، او ساریاں دی اللہ ہی پکار سندا، او ساریاں دی اللہ ہی پکار سندا، وارو واری نہیں جئی کو وار سندا، او کہندا نہیں جے ٹھہر جاؤ لاہور والیو تسی پہلے بولو ہاں پسور والیو، او کہندا نہیں جے ٹھہر جاؤ ساہی وال والیو تسی پہلے بولو خانے وال والیو، او کہندا نہیں جے ٹھہر جاؤ سکر والیو تسی پہلے بولو ہاں پکھر والیو، راہ والی چپ بولو گکڑ والیو،
ਉਹ ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਜੇ ਠਹਿਰ ਜੋ ਕਸੂਰ ਵਾਲਿਓ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਬੋਲੋ ਹਾਂ ਪਸਰੂਰ ਵਾਲਿਓ ਨਾ ਉਹ ਆਕੇ ਨੇੜੇ ਆ ਜੋ ਦੂਰ ਵਾਲਿਓ ਖਾਕੀ ਨਾਰੀ ਚੁੱਪ ਬੋਲੋ ਨੂਰ ਵਾਲਿਓ ਨਾ ਲੈਨ ਨਾ ਕਿਤਾਰ ਨਾ ਤੂੰ ਤਕਰਾਰ ਨਾ ਵੇਲਾ ਮਖਸੂਸ ਨਾ ਮੰਗਲ ਐਤਵਾਰ ਉਹਨੂੰ ਜਦੋਂ ਵੀ ਪੁਕਾਰੋ ਉਹ ਪੁਕਾਰ ਸੁਣਦਾ ਉਹਨੂੰ ਜਦੋਂ ਵੀ ਪੁਕਾਰੋ ਉਹ ਪੁਕਾਰ ਸੁਣਦਾ ਉਹ ਸੱਤਾਰ ਤੇ ਗਫਾਰ ਤੇ ਕਹਾਰ ਸੁਣਦਾ تکبیر مصطفیٰ شان مصطفیٰ مشکل کشا حالت روا مشکل کشا حالت روا حضرت مولانا ڈاکٹر سیف الرحمان عاصم صاحب جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے جنت دے اندر جان دا پہلا گر کی دسیا فرمایا تعبد اللہ ولا تشرک بہ اپنے دامن نو شرک تو پاک کر کے آنا اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ فرض نمازاں پڑھنی ہیں فرض نمازاں بولو یار ادھر توجہ کر کے فرض نمازاں پڑھنی ہیں جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا میرے صحابی جنت جانا چاہنا ہے تے فرض نماز کم دے کم چھڑنی فرض نہیں جے چھڑنے نفل پڑھے جان یا نہ پڑھے جان کئیاں نے ساری رات جاگنا میں تے فجر ویلے بستر چونا فجری نہیں اٹھنا رات سارے نفل پڑھے کوئی فائدہ آقا علیہ السلام نے فرمایا فرض اور ایک گل اور سن لو نماز دی گل آئی حدیث دی بات ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قسمت الصلاۃ بینی و بین عبدی نصفین نماز اللہ نے ایڈی پیاری لگ دی رب نے بندے تے اپنے درمیان تقسیم کر لی فرمایا اذا قال العبد الحمدللہ رب العالمین جدو بندہ کہندا نا الحمدللہ رب العالمین تے رب فرماندے نے حامدہ نہیں عبدی بندہ کہندا الرحمن الرحیم رب فرماندے نے اسنا علی عبدی بندہ کہندا مالک یوم الدین رب فرماندے نے مجدہ نہیں عبدی اے حدیث میرا ایمان یقین ہے تساں کئی بارا سنی ہوئے گی 52 خطبے جمعے ہوندے نے سال دے اندر کئی دروس قرآن اے حدیث کئیاں بندیاں نے یاد بھی کیتی ہوئے گی سنے بھی ہوئے گی کیونکہ ساڈا انتخابی نشان ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ ان توجہ کریا جے ایک گل جڑی میں تانوں یاد دہانی کران لگا نبی پاک دی حدیث دی شان سندے ہو نا پہ اس واسطے تسی بھی ذرا سمجھیا جے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ کہندا الحمدللہ رب العالمین رب فرماندے نے حامدہ نہیں عبدی بندہ کہندا مالک یوم الدین رب فرماندے نے اسنا علی عبدی ہن سوچیا جے ذرا جواب دیا جے دل دی اندر ہی سوچ کے کوئی 20 سالہ نمازی ہے کوئی 30 سالہ نمازی ہے کوئی 10 سالہ نمازی ہے زندگی کنیاں ہی نہیں کنیاں نمازاں انج دیاں پڑھیاں نے کہ الحمدللہ رب العالمین کہہ کے اپنے رب دے جواب دا انتظار کیتا یا ایمان نے گواہی دیتی ہوئی ایک کلمہ کہن تو بعد کہ اگلا کلمہ کہہ لے تینوں تیرے رب نے جواب دے دیتا ہے نماز نشے دی نہ پڑھو نماز جویں میرے پیغمبر فرمائے انج دی پڑھو الحمدللہ رب العالمین ثم یقف نبی علیہ السلام ایک کلمہ کہہ کے تے رک جایا کر دے سن تے اسی نماز سے کھلونے تے کو ساج ساری سورہ فاتحہ امام ہی پڑھ چھڑ دے تے مقتدی بھی پڑھ چھڑ دے جے وڈے بندے دے بندہ سامنے کھلوئے تے اپنی سنائی جائے اگلے دی نہ سنے خوش ہوندا کہ ناراض ہوندا پھر اسی کہنے اسی نمازی بھی ہیں تے پریشان بھی ہیں اور رب دے جواب دا انتظار تے کرو اللہ دی عزت دی قسم ہے انج دی نماز دی تانوں لذت بھی آئے گی تے جتھے تواڈے قدم لگن گے رب دی طرف رحمتاں تے برکتاں دا نزول بھی ہوئے گا اللہ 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 یہ بات یاد رکھیا جے گناہگار بندے دی نماز دے اندر کھڑے ہو ایک کلمہ کہنا ہے تے رب دے جواب دا انتظار کرنا ہے وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ فرض نماز ضرور ادا کرنی ہے وَتُؤَدِّيُ الزَّكَاةَ الْمَفْرُوضَةَ اگر اللہ پاک نے مال عطا فرمایا دے اندر زکات ادا کرنی ہے میری ماں میری بہن بیٹی دے کول اگر زیور 7.5 تولے تو زیادہ ہے اپنے واسطے جہنم دا سامان نہ کرے او دے اندروں پاویں خرچ کر کے بیچ کے زکات ادا کرنی پیندی ہے زکات ضرور ادا
کرنی ہے. فرمایا وَتَصُومُ رمضان, رمضان المبارک دے روزے آ جان تے روزے نہیں چھوڑنے, نہیں بہانہ تلاش کرنا میدے دا جناب, نہیں بہانہ تلاش کرنا جسم دی کمزوری دا. اللہ دی عزت دی قسم ہے پتہ نہیں زندگی دا آخری کدے رمضان نہ ہوئے رب ناراض نہ ہو جاوے. رمضان المبارک دے روزیاں دا اہتمام کرنا, پہلے تو نیت بنا لو, سوچ بنا لو, فکر بنا لو, تیاری کر لو. آقا فرماندے نے رمضان المبارک دے روزے رکھنے نے. اللہ دے پیغمبر دے صحابی نے سنیا والذی نفسی بیادہی, اللہ دے پیغمبر منو ذات اس دی قسم ہے جدا قبضہ قدرت دے اندر میری جان ہے, لا ازید علی ھذا شیئا ولا انقص. اللہ دے نبی جنہ تسا بیان کر دیتا ہے, نہ یہ دے اندر کمی کراں گا, نہ یہ دے اندر زیادتی کراں گا, نہ اضافہ کر کے اپنی مرضی نہیں کراں گا, نہ یہ دے اندر کوئی چیز کم کراں گا, نہ یہ دے اندر اپنی مرضی نال کوئی رات دا نفل وداواں گا, نہ اپنی مرضی نال کوئی روزہ وداواں گا, نہ اپنی مرضی نال کوئی عید بڑھاواں گا. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی پینڈو بندہ ہے, سادہ جہا بندہ ہے, انی گل کر کے جناب فلما واللہ واپس چلا گیا ہے. آقا علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے فرمایا من سرہ ان ينظر الى رجل من اہل الجنۃ فلینظر الى ھذا. آقا فرماندے نے جڑے بندے نے تواڈے اندروں جنتی بندے دی زیارت کرنی ہے, جے اے بندہ اپنے قول دے اندر سچا ہے, اینو ویکھ لو اے بندہ جنتی ہے. نبی پاک نے جتنا فرما دیتا ہے, نہ او دے اندر زیادتی نہ او دے اندر کمی. اپنی مرضی کرن دی اجازت, اپنی مرضی کرن والا بندہ ضائع کر لے گا اپنے اعمال. کیوں؟ رب نے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اے اللہ اور اس دے رسول دی اطاعت کرو, اپنے اعمال نو ضائع نہ کرو. اللہ دی قسم جے کچھ لوگ ایسے ہون گے 60 سال دی عبادت لے کے رب دے دربار دے اندر جان گے, اللہ فرمان گے وا ماں پیغمبر فرما دے وا ما تقبل له صلاۃ, اللہ ایک بھی نماز قبول نہیں کرے. کیوں؟ اپنی مرضی دی پڑھ دے رہے. اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم, اپنے اعمال نو ضائع کرنا. نماز پڑھنی ہے تے پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق, اپنی مرضی نہیں کرنی. ایک جگہ تے نا پیچھے 1 جنوری نو پروگرام سی, میرے تو پہلے شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب نے گفتگو کی تھی. مشترکہ مسجد سی, ایک ساتھ انہوں نے نماز دے متعلق گفتگو کی تھی, رفع الیدین دے متعلق. ساتھی اٹھ کے سوال کرنے لگ پے, وہ کہنے لگے پروگرام دے دوران نہیں بعد اندر, آخری گفتگو میں کی تھی بعد دے اندر. ساتھی کہنے لگے انہاں نال ذرا رہنمائی انہاں دی کر دیو, شاید ہدایت دا ذریعہ بن جائے. سوال و جواب شروع ہو گیا نماز دے متعلق, رفع الیدین دے متعلق. ایک بندہ نا, کئی بندے بڑے کھڑپیچ ہوندے, جان کے بندے نو پسند دی کوئی کہندے اے دسو رفع الیدین دے بغیر نماز ہوندی ہے کہ نہیں ہوندی, اے دسو. میں کہا گل اے وے سونے جڑے بندے نو تے پتہ نا کہ نبی پاک دی صحیح حدیث ہے, پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی نماز رفع الیدین دے نال پڑھی. پیغمبر علیہ السلام دی صحیح بخاری دے اندر مسلم دے اندر حدیثاں نے کہ پیغمبر علیہ السلام نے ساری نماز, اور بہکی دے اندر حتی لاقی اللہ, نبی پاک علیہ السلام دی آخری نماز بھی رفع الیدین والی, شروع والی نہیں. تینے جگہ تے رکوع جاندیاں بھی سر اٹھاندیاں. تیسری رکعت دے اندر پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث. میں کہا جڑے بندے نو پتہ ہے اس مسئلے دا, وہ بندہ رفع الیدین کردا بھی نہیں تے تحقیق بھی نہیں کردا, کردا بھی نہیں تے تحقیق بھی نہیں کردا. میں کہو دی کوئی نہیں ہوندی. کہندے جی یہ کیویں ہوندا ہے, چھوٹی جی ایک رکن انی نماز ساری رب ضائع کر دے گا. میں کہا کی کر دیو؟ کہندے جی زمیندار میں پٹھے شٹھے ویچ دیو. کہندے جی ویچنے. میں کہا کنڈے تے پٹھے لے کے جاؤ 3000 دے, بندہ تانوں 5000 دے خوش ہوو گے کہ ناراض؟ کہندے نہیں خوش ہوواں گے. میں کہا لے لو گے؟ کہندے لے لیں گے. میں کہا جے اس 5000 دے نال او دا نمبر پاٹیا ہوئے دوواں پاسے, اتلے پاسے تھلے پاسے, نوٹ پورا ہے, نمبر اتلا بھی لتھیا تے تھلڑا بھی لتھیا, لے لو گے؟ کہندا نہیں. میں کہا 3000 دے تھا 5000 تانوں ملدا پیا. کہندے جدوں نمبر ہی ہے نہیں تے نوٹ لگنا ہی نہیں, نمبر ہے نہیں تے نوٹ تے 5000 دا فائدہ. 3000 چنگا ہے پر نمبر لال لگے ہون,
کہندے نہیں گل تہاڈی ٹھیک ہے جی لیکن پھر چلو کوشش کران گے. میں کہ انج نہیں، تحقیق کرو. اسی دین دے بارے اندر ایڈے جناب ڈھلے ہاں. او ٹھیک ہے مولویاں دا کام ہی ہے وے. اللہ دے بندے، ہر بندے نے اپنی قبر دے اندر جانا ہے تے نبی پاک نال ہر بندہ محبت تے عقیدت دا دعوے دار ہے. جیڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت عقیدت دا دعوے دار ہے او تحقیق تو بغیر زندگی گزار سکدا تے جنہیں تحقیق نہیں کیتی، پوچھیا بھی نہیں، سوال بھی نہیں کیتا. ایمانداری دی گل ہے، میں مسجد بہ کے کہنا اس بندے نو نبی پاک نہ کوئی محبت نہیں، انہیں نبی دی شان مقام نو جانے ہی نہیں. اس واسطے لوگوں ہر قدم قدم تے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. چول کھوا چھڑے جی کہ نہیں؟ ٹھنڈے تو نہیں ہو رہے ہیں ٹھنڈے. بابا جی آندے نے بس ہن دعا کر دے. کسی بھی دین دے معاملے چ اپنی مرضی کرنی. ایک آخری حدیث سن لو، بلکہ تواڈے واسطے آسان جہا چھوٹا واقعہ حدیث سناواں گا، پھر تسی کہو گے بہت ہی ٹھنڈے کر چھڑے، لمبی نہ گل ہو جائے. امام دارمی رحمہ اللہ تعالی نے نا سنن دارمی دے اندر ایک واقعہ نقل فرمایا. ایک بہت بڑے تابعی نے سعید بن مسیب، رئیس التابعین دا انہوں نے لقب دیتا. تابعی کہندے نے جنہیں صحابی دا دیدار کیتا ہوئے، صحابہ کو علم حاصل کیتا ہوئے. اور حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالی او تابعی نے نبی پاک علیہ السلام دے صحابہ دے دور دے اندر بھی اینا انہوں نے اللہ نے علم دیتا سی، انہوں کو مسئلے پوچھے جاندے سن. او نا بیت اللہ دی زیارت واسطے حج عمرے واسطے جا رہے ہیں. اللہ تو انہوں سارے انہوں لے جائے، اللہ تو انہوں بار بار لے جائے. جدو اللہ کو مانگ دیو پریشان نہ ہویا کرو، نیت چنگی کر لو، رب انتظام فرما دے گا. تھوڑا یقین ذہن ہے نا؟ بندے جڑے نہیں بول دے پہ انہوں نے بلا کے پھر میں گل سنانی ہے. بولو گے تو پھر اللہ تو انہوں سارے انہوں لے جائے. وہ جو کہندے نا تبلیغ جماعت بھائی موڈ نیت تو بناؤ. نیت کرنا تہاڈا کام ہے، لے جانا عرش والے رحمان دا کام ہے. میں تے ترانہ ایویں گانا ہونا، او جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. ایویں یار لوگ گلا کردے نے بھابی مدینے دا نام نہیں لیندے. ساڈی مدینے تے مکے تو علاوہ کسی اور پاسے نگاہ جاندی نہ اسی کسے بارے سوچنے آ نہ کدھرے جانے. اسی تے جناب ترانی یہ گانے آ، اور جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، اور جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے. میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، اوے میں ویکھیا مدینے تے جد پہلی نظر پیندی، جی کر دے ہو جائے اور جی کر دے ہو جائے قربان مدینے دے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے، مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے. ان منگتے فقیراں لئی، ان منگتے فقیراں لئی سامان مدینے دے. جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی، بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے. او جڑا ایک واری تک لیندا
जी दे रोजे नू आ जेड़ा एक वारी तक लैंदा आका जी दे रोजे नू सारी उम्र नहीं दे सकदा, ओए सारी उम्र नहीं दे सकदा एहसान मदीने दे। अल्लाह अल्लाह जा रहे ने जनाब हजरत सईद बिन मुसैयब रहमतुल्लाह ताला ते एक साथी इन्होंने छड्डन वास्ते आया। जिस मुकाम तो दीगर साथियां रुखसत होना इत्थे पहुंच गए ते अजान हो गई। लोग नमाज की तैयारी करते रहे पे, ये छड्डन वाला कहंदा हजरत मैनू इजाजत दिओ मैं जा रहा। कई बंदे काले हुंदे ने ना, अंदर मौल साहब मैं तुहाडे नाल जाना, जो नमाज का टाइम होंदा बाहर आंदा चलो तुसीं पढ़ लो। कई अल्लाह ताला ने एडी मत मारी है, मस्जिद के दरवाजे अगे उन्होंने घर बूआ भी होंदा पर मसीते होंदे, उन्हां दी कोई जनाब बहादरी नहीं कि मसीते नहीं होंदी, रब उन्हां नूं आउण दिंदा। दिल दे गंदे बंदे हुंदे जे जेड़े रब दे घर नहीं आउंदे, अल्लाह उन्हां नूं वड़न ही नहीं देंदा, अल्लाह उन्हां नूं वड़न नहीं देंदा। रब कोलों दुआ करनी चाहिए, नमाजी है ते रब कोलों दुआ करया कर अल्लाह दीन ते कायम रखे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दुआवां करदे रहे ने, या मुसर्रिफ अल कुलूब सर्रिफ कल्बी अला दीनिक। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दुआ करदे रहे अल्लाह ते कोलो, अल्लाह मेरे दिल नूं साबत कदम रखी, मेरे दिल नूं फेरी ते दीन वाले पासे फेरी। अल्लाह दे पैगंबर रब ने कुरान दे रब्बाना ला तुज़िग़ कुलूबना बाद इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमत। रब कोलों दुआवां करदे रहा करो। अगर रब ने तुहानू नमाज पढ़न दी तौफीक दिती है, अल्लाह अल्लाह ये बंदा कहंदा हजरत मैनू इजाजत दिओ, ते सैयदना हजरत सईद बिन मुसैयब रहमतुल्लाह फरमांदे ने अल्लाह दे बंदे ला तबरा हत्ता तुसल्ली, यार ना जाई जिन्नी देर तक नमाज ना पढ़े ना जाई। ते नाल ही आंदे ने अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ना रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम काल, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ला यखरुजु बादन निदाए फिल मस्जिदी इल्ला मुनाफिकुन इल्ला रजुलुन अखरजतु हाजतन। तो जो मेरे रखिया जे हजरत इमाम साहब फरमांदे ने नबी पाक अलैहिस्सलाम दी हदीस है, कोई बंदा मस्जिद के अंदरों ना निकले जदों अजान हो जावे, अजान हो जाए कोई भी बंदा मस्जिद के अंदरों ना निकले, या वो मुनाफिक होएगा निकलने वाला, ते या उस बंदे नूं रहते कि बंदा जान वाला चला ते इस नीयत दे नाल कि मैं वापस आवांगा। वहुवा युरीदु राजिया, उस बंदे दा इरादा वापस आउंदा। ते इमाम साहब फरमांदे ने तू वापस भी नहीं आना ते तेनू मजबूरी भी कोई नहीं, इस वास्ते नमाज पढ़ ले, मुनाफिक ना बन। ते उन्हें अगू किया आंदा फकाल इन्ना सहाबी बिल हर्राती फखराजा, कहंदा मेरा एक साथी स्पीकर बंद कर छड़ो, उतला चलदा बंद करो यार अल्लाह। आंदे ने सहाबी वो साथी कहंदे ने कि तुसी नमाज पढ़ के जाया जे। अच्छा जी ठीक हो, नमाज पढ़ के जाया जे, नहीं थोड़ा जा 2 मिनट। अच्छा जी नमाज पढ़ के क्यों? फरमाया नबी पाक दी हदीस है, नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है। ते ओ ना कहने लगा मेरा साथी हिरा दे अंदर मेरा इंतजार करदा पिया, इस वास्ते मैं ओदे कोल जल्दी पहुंचना। ते हजरत इमाम सईद बिन मुसैयब बार वो बंदा निकल गया, बार बार ओदे बारे अंदर पुछदे ने पे, बार बार सवाल करदे ने पे, ये बंदे दे बारे पता नहीं की बनया, नबी पाक दी हदीस का इनकार करके तुर गया, अपनी मर्जी करके चला गया। कहंदे ने हजरत इमाम दारमी रहमतुल्लाह ने सुनन दारमी दे अंदर बयान फरमाया कि वो बंदे दे बारे अंदर खबर मिल गई कि बंदा अपनी मंजिल ते नहीं पहुंचिया, रस्ते दे अंदर सवारी तो डिग्या तो दी लत टुट गई। नबी पाक दी हदीस दी मुखालफत करनी चाहिए नहीं, किसी सूरत दे अंदर भी पैगंबर अलैहिस्सलाम दा फरमान आ जाए ओदे ते फर्मा बरदारी ते ताबेदारी करनी चाहिए। अल्लाह को दुआ है अल्लाह ताला सही माने दे अंदर किताब और सुन्नत नूं समझ के इहदे नाल मुहब्बत करके दे अमल करने दी तौफीक अता फरमाए।